سارے آنو بار بار بھلاویں مالکا سارے آنو بار بار بھلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا ٹوچو ہی لاؤنا سی انجلا مل کے کہہ لی جڑے جڑے نوکر نے نا اوہی بولن باقی تکلیف نہ کرن میں اہل بیت دا نوکر میں کیمرہ مار یار میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا کہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا انگاریاں تے امیہ لٹائیں گل دے اندر سنگل پائیں گل دے اندر سنگل پائیں لوگ کی پتھر مارن لگ پے لوگ کی پتھر مارن لگ پے احد اغدیو بول پیا چل دا گئے او زمین او پر جنتوں دے وچ شور پیا اذان پہلی سنان والا ماشاءاللہ پورے دار دانو کیا بات اللہ مکے لے جائے اللہ مدینے لے جائے یا اللہ جنہ آمین آکھی انہوں لے جائے جنہ کجوسا نہیں آکھی اللہ انہوں بھی لے جائے اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا حکم کانے جد وکیتا حکم کانے جد وکیتا اے سون کے بلال دوڑ پیا الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت
آمنت باللہ صدق اللہ العظیم۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق، احترام لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جنہ بھائیوں نے اس وزم نو سجایا، بالخصوص رہے عبدالباسط صاحب، انہاں دے رفقاء، دوست احباب، جنہ دوستاں نے کھانا بنایا، علماء نے تعاون کیتا، اشتہار لگائے، اللہ تعالی ہر بھائی دی ہر نیکی اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ انسان ہون دے ناتے کوئی کمی کوتاہی رہ گئی، اللہ درگزر فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب اور ساڑے علاقے دا سرمایہ، ساڑی فیملی دا سرمایہ، بلبل قرآن، وادی شریف بیان، خطیب اسلام، وکیل صحابہ حضرت مولانا عبداللہ مجاہد صاحب بڑا ہی جاندار، شامدار اور دل نشین خطاب فرما چکے۔ دعا ہے اللہ تعالیٰ انہاں دے علم اندر، عمر اندر، عمل اندر برکت فرمائے، ظاہر باطن پریشانیاں تو اللہ محفوظ رکھے۔ اللہ تعالیٰ بھائی تنویر صاحب جنہوں نے ٹائم لیا اس پروگرام لئی، اللہ اس میرے بھائی دی عمر دراز فرمائے۔ آج ایک بھائی ماشاءاللہ بھائی رضا صاحب 40 تو تشریف لے آئے نے، 40 موڑ دے نال جڑا 40 پنڈے تے ماشاءاللہ وہ پورا قافلہ ہے، انہوں نے میرے گفٹ دیتا ہے۔ دعا کرو اللہ اس میرے بھائی نو مکے مدینے دی حاضری نصیب فرمائے، سارے کہہ دو آمین۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہیں آپ دی امت واسطے آئیڈیل نے، نمونہ نے، قرآن مجید اندر اللہ تعالیٰ فرماندے نے محبوب جی تسی کہہ دیو اگر لوگ چاہتے نے کہ انہاں دے نال اللہ محبت کرے تو فتبعونی، او تہاڈی پیروی کرن، تہاڈے نال محبت کرن، تہاڈے حکم تے چلن، فتبعونی یحببکم اللہ، تے اللہ انہاں نال محبت کرے گا۔ اور صرف محبت ہی نہیں، تہاڈے نال جڑا پیار کرے گا وہ گنہگار ہے، سیاکار ہے، خطا کار ہے۔ تو جدو محبت تہاڈے نال ہو جائے گی تو وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں انہاں دے گناہاں نو، انہاں دیاں غلطیاں نو معاف فرما دیاں۔
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہ دی شان دے کیا کہنے کہ آپ فرما دے نے میرا ادنا جی صحابی ایک مٹھ جمع دی اللہ دی راہ وچ خرچ کر دے بعد وچ آن والے لوگ احد پہاڑ جنہ سونا خرچ کر دے احد پہاڑ 6-7 کلومیٹر تے پھیلے ہے انہاں کوئی سونا خرچ کر دے تے صحابی دی ایک مٹھ جمع دا مقابلہ گل جمع دی نہیں ہے جاؤں تو ادو بھی یہی ریٹ سن تے ہن بھی وہی ریٹ جمع دی ادو بھی کوئی ایڈی قیمت نہیں سی تے ہن بھی کوئی ایڈی قیمت سونا ادو بھی قیمتی سی تے سونا ہن بھی قیمتی پھر تصور کرو ایک مٹھ جمع دی دا اود پہاڑ جڑا 7-8 کلومیٹر تے پھیلے اتنا سونا جدا وزن ہی نہیں ہو سکتا کہ اتنا سونا تجھی ساری زندگی سونا خرچ کر دے مر جاؤ اود پہاڑ جنا نہیں ہو سکتا تے تواڈا ساری زندگی دا سونا خرچ کرنا بھی مٹھ جمع دا مقابلہ نہیں کر سکتا کیوں گل جمع دی نہیں گل اس ہاتھ دیئے جڑا ہاتھ محمد دے ہاتھ وچ آ گیا سمجھ آئی گل جمع دی نہیں گل اس ہاتھ دیئے جڑا ہاتھ میرے نبی دے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اللہ صحابہ جیسا ایمان نصیب فرما سارے کہہ دو آپ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نامی اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا اللہ تعالیٰ فرمان دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود پہ جناوا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے عود والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے لا اقسم بهذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے تو آغا دی پیشانی والے دا نام آوے سبحان اللذی اسرا بی عبدیہ دی مراج والے دا نام آوے قد نرا تقلب وجہی کا فی السما دیاں اداوہ والے دا نام آوے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیتی ویطہرکم تطہیرا دے گھرانے والے دا نام آوے تم بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر سچ فرمایا مالک کائنات نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آپ دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ ہو سارے مل کے بولو صلی اللہ ہو رب دا قرآن کے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا
رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور دے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روزہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روزہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا اوہ ساڈا عقیدہ ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال محبت کردا ہے اچھی بولو او حضور نال میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہ میرے پیغمبر نال بڑیاں وفاواں کیتیاں نے میرے نبی پاک نال بڑیاں محبتاں کیتیاں نے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میرے پیغمبر بیت اللہ دے اندر آپ نے لا الہ الا اللہ دے پرچم نو بلند فرمایا پھر بڑیاں نے میرے نبی پاک دا کلمہ بھی پڑھیا بڑیاں نے میرے نبی دے صحابہ نو بھی ستایا انج کر کے ستایا پہلے مرحلے دے اندر شیب ابی طالب دے اندر قید کر دیتا گیا 2-2.5 سالاں دی قید دا مرحلہ ایک گزرے آوے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے مکے والیاں نے بائی کارڈ کر دیتا محمد دے ساتھی صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے کولو کچھ لینا بھی نہیں ہے انہاں نو کچھ دینا بھی نہیں ہے ساڈا کوئی مر جائے انہوں آن نہیں دینا انہوں دا کوئی مر جائے تے اسی جانا نہیں ہے انج کر کے بائی کارڈ کر دیتا حتیٰ کہ راشن ختم ہو گیا صحابہ کرام درختان دے پتے کھا کے گزارا کر رہے نے مگر لا الہ الا اللہ دے پرچم نو بلند رکھیا کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اے چمڑا پانی اندر پگو دینا جدو چمڑے نے نرم ہو جانا اس چمڑے نو چوس کے زندگی دے ایام پورے کرنے اے نے میرے نبی دے یار جنہ دے بارے اندر مالک کائنات فرمان دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کیڑے دکھ ویکھے نے نبی دیاں یاراں نے میرے پیغمبر نے جدو بیت اللہ نو چھوڑے آوے نا مدینہ منورہ دے اندر چلے گئے نے توجہ کرنا غور کرنا ایک جوان مکہ مکرمہ دے اندر ایدہ نام ہے عبداللہ بن اسد یعنی ابو طلحہ جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دے شور نے سیدنا ابو طلحہ یعنی عبداللہ بن اسد جدو نبی پاک دا کلمہ پڑھ لے آوے اپنی بیوی نو آکھی اللہ والیے رات دے اندھیرے اندر مدینے جانا پے گا صبح دا سورج نکلن تو پہلا مکہ چھڑ دئیے ورنہ مکے والے مارن گے نہیں جان دین گے مدینے صبح دو پہلا ہی چل پینے جدو بیت اللہ تو باہر نکل گئے نے نا ادھر گھر والیاں
نو پتہ چل گیا جناب عبداللہ دے جناب ماں باپ بھی پیچھے دوڑ پینے تے سورے بھی پیچھے دوڑ پینے ساڑی زبان اندر پیکے بھی پیچھے لگ گئے سورے بھی پیچھے لگ گئے راستے دے اندر حضرت عبداللہ بن اسد نو روک لے آوے تے باپ آندا عبداللہ خبردار خبردار اے جڑا تیرا پتر ہے ساڈا خون ہے اگر تو مدینے جانا چاہنا ہے اسی تیرے پتر نو مدینے نہیں جان دینا اوے نوجوانوں جنہاں نو اللہ نے اولاد دے نال نوازے ہے بندہ ایک رات بھی اپنے بچیاں دے بغیر نہیں گزار سکدا مگر جدوں معاملہ لا الہ الا اللہ دا آ گیا آکھے اللہ جی ہے میرا پتر لے لو پر مینوں مدینے جان دے وہ پھر پرا آ گئے آپ دینے ہیں جڑی سواری تے جا رہے ہیں اے سواری ساڑی ملکیت دے لہذا سانو دے دے مدینے چلا جاؤ اے سواری دے چھوڑیے بی بی نو نہ لیتے چل پہنے ادھر آگے بی بی دے والدین انہوں نے آکھیا نانا اے تی ساڑی اسی جان نہیں دینی تو مدینے جانا تے چلا جاؤ بی بی نوی چھوڑ دیتا اپنے پتر نوی چھوڑ دیتا اپنی سواری نوی چھوڑ دیتا اے مدینے در راہی جا رہے آوے اوے نوجوانوں چل دیں عبداللہ بن اسد مدینے پہنچے نے نو میرے آقا فرماندے نے بیلیا کلائیں سونیاں کی پوچھ دے ہو میرے ماپیاں نے پتر بھی لے لیا میرے ماپیاں نے میری سواری بھی لے لی تے میرے سورے آ گئے انہاں نے میری بیوی نو واپس لے گئے سیدہ ام سلمہ روزانہ سب دے بعد اس مقام تے آیا کر دیا یہ تو خامن تو جدائیاں ہوئیوں جتھے پتر تو جدائیاں ہوئیوں تے شام تک روندیاں رہنا ایک سال تک اپنے خامن دی جدائی برداشت کی تھی روزانہ اس مقام تے آنا اپنے پتر دی یاد اندر روندیاں رہنا اپنے خامن دی یاد اندر روندیاں رہنا ایک سال دے بعد اجازت ملی ہے پتر نو نال لے تے مدینے چلیاں گئیاں نے اے نے میرے نبی دے یار جنہاں نے اولاداں دیاں جدائیاں بھی برداشت کی دیاں نے اے نے میرے نبی دے صحابہ جنہاں نے اپنے گھر بار بھی دین تو لٹا دیتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے کہ یار حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ پتہ ہے مصعب کون ہے ایدہ باپ بھی بڑا امیر ہے ایدی ماں بھی بڑی امیر ہے بڑے پیسے والا ہے مصعب بن عمیر انج کماتے شک نہیں ہوئے گا مکے دا شہزادہ ہے مصعب بن عمیر میرے مصطفیٰ فرماتے نے جدو مصعب نکلیا کر جاؤ جڑا ایک بار لباس پہننا دوبارہ او لباس نہیں سن پہنے کر دے بہترین بگی تے سوار ہو جانا ایسی خوشبو لگانی مکے دیاں عورتاں اپنے مکانہ دیاں چھتاں تے چڑھ جاندیاں اور مصعب بن عمیر زلفاں والا جا رہے ہیں لمبیاں لمبیاں زلفاں رکھیاں ہویاں تے نوابی زندگی پہ گزار دینے جدو کنا دے اندر لا الہ الا اللہ دی آواز پہنچی نا حضرت مصعب بن عمیر نے میرے نبی دا کلمہ پڑھیا پھر ماں نے سب کو جی واپس لے لیا لباس بھی واپس لے لے بگیاں بھی واپس لے لیاں نوکر چاکر بھی واپس لے لے ماں نے کچھ عرصہ قید رکھیا شاید مصعب باز آ جائے مگر جناب مصعب باز نہیں آئے میرے مصطفیٰ دے کول آ گئے امام کائنات فرماتے نے مصعب تو مدینے چلا جا میرے نبی نے کچھ آیات حضرت مصعب نو یاد کرائیاں قرآن مجید دیاں کچھ سورتاں یاد کرائیاں نے اے جے مدینے دے اندر پہلا اسلام دا سفیر جڑا مدینے پہنچے ہے ایدہ نام حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ مدینے دیاں بڑیاں بڑیاں چودھریاں نو دین وال بلایا اللہ دے دین تے انہاں نو قائم کیتا لا الہ الا اللہ دے پرچم نو بلند کیتا جدو میرے پیغمبر ہجرت کر کے مدینہ آئے نے نا آپ نے مصعب بن عمیر نو ویکھیا اے تن تے جڑے کپڑے نے اے وی پھٹے نے تے پیراں اندر جڑا جوتا ہے وی ٹوٹے آوے تے اے کپڑیاں نو ٹانکے لائے نے کانٹیاں دے نال کانٹے لگا لگا کے کپڑے درست کیتے گئے نے میرے نبی پاک دی آنکھیں جان سو آ گئے آقا فرماندے نے مصعب او مکے دی زندگی تے یاد آندی ہوئے گی کہ میں شانہ زندگی گزاردا سے عرض کردے نے سونیا جڑا مزہ اسلام دے اندر آیا ہے اس سونے لباس اندر نہیں آیا جڑا مزہ لا الہ الا اللہ دے اندر آیا ہے انہاں سوریاں سواریاں تے نہیں آیا انہاں نوکراں تے چاکراں اندر نہیں آیا پھر میرے پیغمبر نے انج وفا کی دیئے جدو مار کے بدر آیا ہے نا میرے نبی نے اسلام دا پرچم مصعب بن عمیر نو پکڑایا ہے جدو مار کے احد آیا ہے
مار کے او دے اندر بھی میرے نبی نے اسلام دا پرچم حضرت مصعب بن عمیر نو پکڑا ہے۔ اج میدان اندر کفار نہ لڑدے جا رہے نے، جدو کافراں نے دوبارہ حملہ کیتا وے حضرت مصعب نو انہاں نے گھیرا پا لیا۔ ایک کافر نے تلوار ماری، اے جس ہاتھ دے اندر پرچم ہے نا اے بازو کٹ گیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اے جلدی دے نال دوسرے ہاتھ دے اندر پرچم پکڑ لیا۔ اے سن میرے نبی دے صحابہ، اے سن میرے نبی دے وفادار، اے سن میرے نبی دے سنیا، اے دوسرے ہاتھ دے اندر پرچم پکڑے آوے تے جناب پرچم نو بلند کر لیا کہ تے اسلام دا پرچم گر نہ جائے، کہ تے اسلام دا پرچم زمین تے نہ گر جائے۔ ادھروں کافر قریب آیا ہے، انہیں دوسری سائڈ تو تلوار ماری، اے دوسرا بازو بھی کٹ گیا۔ تصور تے کرو نہ کیسا منظر ہوئے گا۔ اے جب پرچم زمین تے گرن لگا وے، کٹیاں بازوان دے نال پرچم نو پکڑ لیا۔ لا الہ الا اللہ دا پرچم زمین تے نہیں گرنا چاہیے دا۔ میرے نبی نے میریاں ڈیوٹیاں لگائیاں نے کدے نہ فرمانی نہ ہو جائے، کدے کمی کوتاہی نہ ہو جاوے۔ اے کٹیاں بازوان دے نال پرچم نو اپنے سینے دے نال لگایا تے کافران نے پھر حملہ کر دیتا۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا۔ ادھر پرچم زمین تے گرن لگا وے، حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار آئے، اے جلدی دے نال پرچم نو بلند کر لیا۔ جناب مصعب بن عمیر شہید ہو گئے تے میرے پیغمبر نے بعد اندر فرمایا لے آؤ نہ میتاں لاہد اندر اتارن واسطے شہداء دیاں میتاں لے آندیاں گئیاں۔ حضرت مصعب بن عمیر دی میت آ گئی، جناب مصعب بن عمیر دی میت آئی ہے نا، میرے نبی نے نظرہ ماریاں، او جڑا شہانہ زندگی گزارن والا آج مصعب دے تن تے پھٹے کپڑے نے، سارا جسم ہی خون اندر لات پاتے۔ آقا فرماتے نے کفن لے آندہ جائے، راوی بیان کر داوے اے جڑا کفن دا کپڑا لے آندہ گئے نا جی حضرت مصعب بن عمیر دے چہرے تے کر دینے تے اے دے قدم ننگے ہو جاندے نے، یہ کفن قدمہ تے کر دے تے چہرہ ننگا ہو جاندہ۔ صحابہ دیاں کھینچاں سو برس پہ میرے پیغمبر بھی روح لگ گئے۔ آقا فرماتے نے واہ مصعب لا الہ الا اللہ دی خاطر کیڑے کیڑے دکھ ویکھے نہیں، کیڑیاں کیڑیاں پریشانیاں ویکھیاں نہیں، آج انج دا مندر ہے تیرے واسطے کفن دا کپڑا بھی پورا نہیں آیا۔ آقا فرماتے نے مصعب دے چہرے تے کپڑا کر دے وہ، انہاں دے قدماں تے گھاس رکھ دے وہ۔ اے سن میرے نبی دے صحابہ جنہ دے بارے اندر مالک کائنات فرما دینے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ جڑے میرے نبی دے نال نہ رہن والے آپس اندر نرم تے کافراں واسطے بولو کافراں واسطے جدو بھی ویکھو گے کتے سجدے وچ کتے رکوع وچ تے مقصد کیے فضلا من اللہ ورضوانا۔ شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ روغماء بینہم تو پڑھدا رو قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ۔ روغماء بینہم تو پڑھدا رو قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ۔ ترے وصال نال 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 وقت گئے گزار ہیں، ترے وصال نال نال وقت گئے گزار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر، مل کے کہو شک نہ کر صحابت حق چار، شک نہ کر صحابت حق چار
یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں کل صحابہ جنتی ہیں کل صحابہ جنتی ہیں ساڈا ایک ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے کل صحابہ جنتی ہیں ساڈا ایک ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے مدنی نال ویکھو یارو ویتے وچ مزار ہے مدنی نال ویکھو یارو لیتے وچ مزار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہے شک نہ کرو شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شاگرد ہیں آپ دے آپ خود پڑھایا ہے شاگرد ہیں آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے شاگرد ہیں آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کرو شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک دے صحابہ نے کمی وفامہ کی دیاں نے اے داستان سننا میرے نبی دے یار دی مکہ مکرمہ دے اندر ایک میرے پیغمبر دا یار نوجوان آیا سونے نبی پاک دے کول عرض کردہ بے سونے مینو کلمہ پڑھا کے اپنا دیوانہ بنا لو اپنا غلام بنا لو نا میرے نبی پاک نے کلمہ پڑھایا عرض کردہ وے سونیا میرے کلمے دے بارے کسی نو نہ دسے آجے انہوں راز اندری رکھے آجے آقا فرما دینے خیر تے ہیں نا عرض کردہ وے سونیا گل اے وے میرا باپ اللہ نو پیارا ہو گیا وے میری ماں نے اگے شادی کر لیے میں اپنے چاچا دے گھر اندر زندگی پیا گزارنا ہوں میرا چاچا بڑی سخت طبیعت والا ہے انتظار کرنے ہو سکتا ہے وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے پھر دسنا آسان ہوئے گا پھر گل کرنی سوکھی ہوئے گی میرے نبی فرما دینے ٹھیک ہے وقت گزر دیاں امام کائنات مدینہ منورہ اندر چلے گئے نے اے نبی دا یار مکے رہ گئے آوے جویں دن بڑھ دے گئے اویں اداسیاں بھی بڑھ دیاں گئیاں جویں دن بڑھ دے گئے اویں محبتاں بھی بڑھ دیاں گئیاں جویں دن بڑھ دے گئے اویں اسلام جوش ماردا گیا ایک دن شام نو واپس آئے بکریاں چرا کے اپنے چچا نو بلایا عہد کر کے آئے نے آج میں چچا نو آپ ہی دس دینا وے چچا نو بلایا اے میرے چچا جی گل کرنا چاہنا ہوں جی میرے پتیجے بول کی کہنا چاہنا ہے چچا میں مدینے جانا چاہنا پترا مدینے تیرا کون ہے نہ تیرے نان کے مدینے نہ تیرے داد کے مدینے نہ کدے تو مدینے گیا چچا گل اے وے میری کملی والی سرکار مدینے نے
میرے مصطفیٰ مدینے نے میں نبی پاک دا کلمہ پڑھے آوے بس اتنا کہنا بھتیجے دا چچا نے مارنا شروع کر دیتا وے اوے نوجوانوں پتہ ہے نا جدو تسی توحید دا نام لو گے برادریاں بھی چھڑ دین گیاں قبیلے والے بھی تنگ کرن گے فیملی والے بھی تنگ کرن گے آزمائشاں شروع ہو جان گیاں بس اوقات خوشیاں غمیاں تے بھی نہیں بلان گے ایک رب وال بلاندہ ہے اے دا ساڈا کی جوڑے بس اوقات تواڈے نال رشتہ بھی نہیں کرن گے اے دا رشتہ نہیں کرنا اے اہل توحید ہے ساڈا دا جوڑ کوئی نہیں جدو بندہ توحید دا نام لیندا ہے نا پھر مصیبتاں بھی آندیاں نے پریشانیاں بھی آندیاں نے آ کئی نوجوان آندے نے مولانا جدو اللہ دی توحید دا پرچم بلند کرنے پھر مصیبتاں کیوں آندیاں نے پھر پریشانیاں کیوں آندیاں نے کدے تسی نہیں ویکھے آؤ اے دکان تے جاندا ہے سنیار دی دکان تے کوئی بندہ سونا لے کے جاندا ہے آندا ہے جناب سونا بیچنا ہے اے بالکل خالص سونا وے تے لین والا سنار بھی ویندا ہے آندا ہے تے سونا ہی ہے دین والا بھی کہہ رہے ہیں سونے لین والا بھی کہہ رہے ہیں سونے لیکن سونے دا پتہ کیویں چلے گا سونے دا پتہ کیویں چلے گا اے چھوٹی جی پٹھی جلا دیندا ہے پٹھی بھلا سونے دا کی کام ہے اگ وچ جلنا بھلا ہے جو سونا وے لیکن انہوں کھریاں کنواتے اس اگ وچ سٹیا جاندا ہے پتل پتل ہو جائے تے سونا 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 ہو جائے اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا میرے پیغمبر نو طیف والے پتھر نہ مار دے اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت خلیل نو اگ وچ نہ سٹیا جاندا اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت موسیٰ جلا وطن نہ ہوندے اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت عیسیٰ نو سولی تے چڑھان دا پلان نہ بندا اگر توحید والیاں نو نہ جلایا جاندا اگر توحید والیاں تے آزمائشاں نہ دیاں اللہ دے نبیاں تے آرے رکھ کے جسم دے دو ٹکڑے کدے نہ کیتے جاندے اگر توحید والیاں تے آزمائشاں نہ آندیاں تے جناب نہ دوستو میرے محبوب پیغمبر علیہ السلام نے میرے نبی نو پتھر نہ مارے جاندے میرے پیغمبر نو بیت اللہ بھی چنا نکالے آ جاندہ اے نبی دا یار چاچا ماری جا رہے بے ہوش ہو کے زمین تے گر گئے جدو ہوش آئیے نا آکھیا پتیجے ہن مدینے دا نانا لمی تے پتی جان دے چچا مینو جان دے چچا مینو مدینے جان دے پھر مارنا شروع کر دیتا آٹھ گوانڈ لوگ جمع ہو گئے نے آندے نے گال کیے چچا آندے نے محمد دا کلمہ پڑھ لے آوے ایک رب نو منن والا بن گئے آوے ہن مدینے دیاں تیاریاں کر رہے ہیں لڑدیاں کلدیاں دی رات ہو گئی تے پتیجا باز نہیں آ رہا تے چچا کہندے عبدالعزیٰ سن لو اگر تو مدینے جانا وے پھر تیری زمین بھی نہیں ملے گی تیریاں بکریاں بھی نہیں ملن گیاں تیریاں دکاناں بھی نہیں ملن گیاں سب کچھ تے قبضہ ہو جائے گا خبردار جے مدینے جائے گا تے کچھ بھی نہیں ملے گا آکھیا چچا کوئی گل نہیں جے ساما دی ڈوری ٹوٹ گئی پھر بھی تے سب کو جے تھی رہ جان ہے چچا مینو مدینے جان دے آکھے عبدالعزیٰ جے مدینے جانے اے جڑے تیرے تن تے کپڑے نے اے کپڑے میرے پیسے آن دے نے اے کپڑے اتار کے تھے رکھ دے جا مدینے چلا جاؤ اے جے کپڑے اتار کے آکھے لے چاچا اے کپڑے لے لو پر مینو مدینے جان دے چاچا نے ٹھڈے مار کے کرو باخر کر دیتا اے ناوے میل دیو نوجوانو اردا گرد آنے والیو معدد مہمانو بڑیاں بڑیاں آزمائشائیاں ہون گیاں ہے کوئی ایسا جوان جدے تے اس حد تک بھی آزمائش آئی ہوئے اے تن دے کپڑے بھی اتار کے دے دیتے اے مکے دے بدہار وے چل رہے نے خیال آیا عبدالعزیٰ رات تے گدار لویں گا پر جدو صبح دا سورج چڑھے گا دن دا سفر برہنہ کیویں کرے گا ہن کی دے دروازے تے جاواں کے کپڑے مل جاویں ہاں ماں دے دروازے تے جانو میری امی دے گھر تے کوئی پرانا سوٹ پیا ہوئے گا میری امی دے گھر وچ تے کوئی پرانا جوڑا ہوئے گا ماں دے دروازے تے دستک دیتی آواز آئی کون دروازہ کھٹکھٹان والا آکھے امی میں عبدالعزیٰ آیا خیر پترا ادھی رات دا ویلے خیری تیاں ہے نا بچیا میں ہنے دروازہ کھولنی ہو آکھے امی دروازہ نہ کھولی امی دروازہ نہ کھولی ماں میرے تن تے کپڑے ہی کوئی نہیں
چچا نے سب کچھ کھو لیا امی میں تیرے دروازے تے پتر بن کے نہیں آیا امی میں تیرے دروازے تے سوالی بن کے آیا ماں کوئی پرانا جیا سوٹ ہی دے دے امی کوئی پرانا میرا جوڑا دے دے میں پہن کے مدینے چلا جاواں ماں نے کہ پرانا ٹاٹ اٹھایا چوک کے باہر چھوڑ دیتا لے عبدالعزیز ٹاٹ لے لو یہ دے دو حصے کر لو اپنے لک نال بن لو اپنے کندیاں تے رکھ دے مدینے چلا جاؤ یہ ٹاٹ دے دو حصے کر لے ایک حصہ لک نال بن لیا ایک حصہ کندیاں تے کر لیا اے چلے آجے مدینے دا راہی اے جا رہے ہیں میرے محمد دا دیوانو اے جا رہے ہیں میرے مصطفیٰ دا پروانو جدو مکیوں مدینے جانے آنا گڑیاں بھی بہترین نے روڈ بھی بہترین نے اے سی بھی چل دی ہوندے نے اے سپیٹاں بھی بڑیوں پھر بھی بے بے کے تھک جانے ہیں جدو اسی مدینے جا رہے سا سارے راستے پتھر ہی پتھر ویکھے اکھے جانسو آگے اللہ میرے نبی دے صحابہ کیسے سائیں اینا پتھران تے کیمیں چل دی ہونگے اینا پتھران تے راتاں کیمیں گزار دی ہونگے اینا پتھران تے دن کیمیں چڑھ دی ہونگے اے مدینے دا راہی چل پہ ہے چل دیاں جوتا ٹوٹ گیا تے قدمہ تے گرمی دی وجہ تو چھالے بن گئے تے چھالے بھی پھیس گئے ٹریا نہیں جاندہ خشکی دی وجہ تو ہونٹ پھٹ گئے نے پانی کوئی نہیں مل دو پر مدینے دا سفر پیا کر دے چل دیاں کئی دنہ دے بعد جدو مدینے پہنچے نے رات دا کھندیرہ چھایا آوے پہلے نبی دے دروازے تے پہنچے میں نبی پاک نو جگانا ہوا پھر خیال آیا عبدالعزیز نبی پاک نو نہ جگائی جتھے اینیاں راتاں جا کے گزار لیانی آج دی رات بھی جا کے گزار لو فجر ٹائم ملاقات ہو جائے گی انج کر کے مسجد نبی دے ستون ٹیک لائی تے بندہ کلا بیٹھا ہوئے تے دکھ یاد آندے نو اکھاں برس گئیاں آج میرا باپ ہوندا میرے تے اتنا ظلم نہ ہوندا آج میرا باپ ہوندا مینوں انج ستایا نہ جاندہ روندیاں ہچکیاں بلند ہو گئیاں تے میرے نبی دے کناں وچ آواز پہنچی امام کہنا چلے نے سیدہ اشارت کر دیاں نے سونیاں کتھے جا رہے ہو آقا فرما دینے ایشا انج لگ دے جویں میری مسجد دی اندر کوئی دکھی آئے انج لگ دے جویں میری مسجد دی اندر کوئی رو رہے آوے ایک میں ہو سکتا ہے میں کسے دے رون دی آواز سنا تے میں ستا ہی رہ جاواں میرے پیغمبر چل پہ چل دیاں جدو قریب پہنچے نے آقا فرما دینے کون ہے میری مسجد دی اندر رون والا کون ہے میری مسجد دی اندر سسکیاں لین والا عبدالعزیز کھڑے ہو گئے سونے عبدالعزیز میرے نبی نے رحمت والے بادو پھیلا لے اج سینے دنال لایا ہچکیاں بج گئیاں میرے نبی دے یار دیوں جی میں ماں تو بچھڑیا بچہ ماں دے کلے جے لگ کے رون دینا عبدالعزیز رو رہنے آقا فرمان دینے بیلیا صبر کر میں تے روزانہ تیرے انتظار کردہ سا بڑے دن لا دیتے نہیں سونیاں تو انہوں کی میں پتا چلے فرمایا جدو تو مکیوں ٹوریوں سے سب کچھ لٹا کے ٹوریوں سے آسمان تو جبرائیل آگئے سونیاں ایک تیرا یار آ رہی ہے سب کچھ لٹا کے آ رہی ہے میرے نبی فرمان دینے بیلیا آج دے بعد تیرا نام عبدالعزیز نہیں یہ تو عزا دا بندہ ہوندا عزا دی عبادت کردہ رہندا عزا دا بندہ ہوندا عزا دے چڑھاوے چڑھاندا عزا دا بندہ ہوندا عزا دی پوجا پاٹ کردہ عزا دا بندہ ہوندا مکہ ہی رہندا تو تے اللہ دا بندہ میں اللہ واسطے سفر کر کے آئے آج دے بعد تیرا نام عبدالعزیز نہیں بلکہ عبداللہ ہوئے گا اسلام واسطے صحابہ نے کیسے کیسے دکھ برداشت کی تھے فرمایا آج دے بعد تیرا نام کی ہوئے گا کیونکہ تو اللہ دا بندہ ہے کدا بندہ ہے یہ تو عزا دا ہوندا تے عزا کو رہندا تو تے اللہ واسطے سفر کیتا ہے ایک دن جناب عبداللہ پھر نبی پاک وفا میں کر دے سن صلی اللہ علیہ وسلم آپ مسجد میں تشریف فرمان حضرت عبداللہ قرآن پڑھ رہے تے آواز بلند نال پڑھ رہے تے قرآن آندہ بھی نبی دی آواز تو تہاڈی آواز اچھی
نہ ہوئے تے آپ نو اس گل دا نہیں پتا. آپ تلاوت کر رہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے ویکھیا نا بھی نبی پاک تشریف فرمانے تے عبداللہ قرآن اچھی پڑھ رہے. فرمایا عبداللہ قرآن ایسا پڑھ, خبردار تیری آواز محبوب دی آواز تو بلند نہ ہوئے. میرے نبی نے سنیا, فرمایا عمر ٹھہر جا, عمر ٹھہر جا. اوے عمر انہوں کچھ نہ آکھ, عمر انہوں کچھ نہ آکھ. عمر تینوں کی پتہ ہے عبداللہ کیڑیاں پریشانیاں مصیبتاں کٹ کے آئے, عبداللہ کی کچھ لٹا کے آیا. میرے یار نو کچھ نہ کیوں. میرے صحابہ عبداللہ قرآن ایسا پڑھے پھر بھی اجازت ہے, عبداللہ قرآن بلند آواز نال پڑھے پھر بھی ایسا. میرے نبی دے صحابہ رضی اللہ رضوان اللہ علیہ مجمعین. امام کائنات مدینہ منورہ اندر اللہ تو آنو مدینے لے جائے. جنہ جنہ جانا ہے بس وہی آمین آکھو. اللہ سارے انو مدینے لے انشاءاللہ مدینے ہی رہ جاؤ, کیونکہ مدینے جڑا رہ جائے اور چاہیے کی ہے. اسی جدو گئے مدینے اس تو پچھلی دفعہ یعنی تیسری دفعہ جدو میں گیا سا ہوں الحمدللہ چوتھی مرتبہ گیا, ایک اور دعا بھی یاد آ گئی, اللہ تو آنو فری لے جائے. تجھے اگر فری کی میں یا اللہ جی میں مولویاں دے ٹوچو لونا ہے مطلب بھی لا دے, مولویاں دے فری ٹوچو نے ہیں الحمدللہ. اے دین نال وفا ہے دین نال. تے اگر مخلص ہو جائیے تے اللہ اور رنگ لا دے, اللہ اور مخلص ہونے والا بنا. میرا اس باری نا 3-4 سالہ بعد دل کیتا دی میں جدو پچھلی دفعہ کیا کافی بیمار سا تے اس دفعہ یکدم مینوں بڑی اداسی آئی بھی ہن میں ٹھیک ہاں تندرست ہاں تے اللہ دے گھر حاضری لانی چاہیے. تے میں جمعے چی کیا یا اللہ فضل فرما دے کرم فرما دے, لوگوں میں دعا کرو اللہ کوئی فضل کر دے انشاءاللہ. ہن میرا دل ہے تے میں پورا تیار ہاں جان لی. جمعہ پڑھا کے تے جدو سلام پھیرے آ تے بعد وچ ایک بیلی ملیا, انہیں قاری صاحب آ کارڈ لے لو جدو جانا ہوئے مینوں فون کر دیا. تو میں کہا جناب کتھوں آئے نے, انہیں کہا میں کراچیوں آیا تے پہلی دفعہ ہی آیا. کراچیوں آیا تے میں کہتا مطلب آیا نہیں بھیجیا گیا ہے, آیا نہیں اس رب نے بھیج دیتا بھی میرے کملے رملے بندے نہیں ایتھے کوئی جملے بولنے نے تے بندہ بھی بیٹھا ہوئے جنہوں میں رب نے بندوبست کر کے بھیج دیتا ہے. اللہ تو انہوں سارے انہوں لے جائے. میں جدو گیا نا وہ مائیاں گئیاں میرے نال ساڑھے علاقے دیاں اپنے پھر جٹ بھرا سارے وہ بیبیاں جدو گئیاں نال پیچھو رستے جہازے جے کمن یا اللہ ہون کھا پی لیا ڈا لیا یا اللہ اتھے ہی رکھ لا سونے دی دھرتی تے رکھ لا اسی ہون پیچھے آ کے کی کرنا ہے سانو اتھے ہی رکھ لا. جدو مکے گئے مکیوں مدینے پھر واپس آن لگے نا تے رات سی صبح واپس آنا سی تے مینوں وہ مائیاں دی گالی یاد سی. ہوٹل وچ بیٹھے نا تے میں ہاتھ اٹھا کے اچھی اچھی میں یا اللہ میری ماواں نے بڑی دعا کیتی سی بھی ایتھے رکھ لا یا اللہ کوئی ایک ادھی رکھ لا یا اللہ کوئی ایک ادھی رکھ لا مدینے جوگی کوئی کر لا وہاں دے ناوے بچہ خیر مانگ ساڑی اساں پیچھے جانا. میں وہ تو بڑی تانوں چاہ سا تے پتہ نہیں اعزاز کی ہے جڑا مدینے فوت ہو گیا دی سفارش محمد رسول اللہ کرن تے جے انج بھی سمجھ نہ آئی تے انج سمجھ لو جویں دانا باد اندر یا ساڈے اس ناویں میل تے یا کسے پنڈ وچ پولیس آ جائے پولیس آ کے آکھے فلانے بندے نوں لینا ہے تے نمبردار آندا پنڈ میرا ہے پنڈ سمجھ نہیں آئی پنڈ مدینے والا قیامت الدن آکھے گا میرے شہر وچ مریا ہے میرے شہر وچ مریا نو کو جاکھنا اللہ اتھو دی حاضری نصیب فرما. اے جہاز وچ بیٹھ کے میں کلمہ جملے لکھے توجہ. سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت مل کے پڑھ لو سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا مجا کے اوتھے دل دا بار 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 موقع اے لیامی مالکا بار بار موقع اے لیامی مالکا مدینے دا دیدار کرنگا طوافیوں تھے بج بج کی نال پیم زم زم رجی رجی کے سعی صفا مروہ دی کرامی مالکا
سعی صفا مروہ دی کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا تے وکھرا نظارہ گندائے دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا تے وکھرا نظارہ گندائے بوسا حجر اسود کرامی مالکا بوسا حجر اسود کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار روزے وچ آقا دے دو یار لیٹنی ابو بکر عمر جرار لیٹنے روزے وچ آقا دے دو یار لیٹنی ابو بکر عمر جرار لیٹنی ساتھ سانو اونا دا عطامی مالکا ساتھ سانو اونا دا عطامی مالکا مدینے دا دیدار ہو کے پاک آقا دے میں جد کر جا دل کردہ روز دے قریب مر جا ہو کے پاک آقا دے میں جد کر جا دل کردہ روز دے قریب مر جا جنت بقی دے وچ دفناویں مالکا جنت بقی دے وچ دفناویں مالکا مدینے دا دیدار دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنوں اللہ بلامدا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنوں اللہ بلامدا عثمانی تے اے موقع پھر لے آویں مالکا عثمانی تے اے موقع پھر لے آویں مالکا مدینے دا دیدار سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سارے آنو بار بار بلاویں مالکا سارے آنو بار بار بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا ٹوچوی لاؤنا سی انجلا توجہ اللہ سب نو حاضری نصیب فرمائے یہ بڑی خوش نصیبی دی گل ہوندی ہے پیسے آنا اتھے کوئی جاندہ ساڑھے کئی راہ صاحب انہوں نے آکھو نا بھی جناب ہون باہا زمین بنا لئیے تو ہون وہ بھی پھیرا مار آندھا جی جانا تو ہے بس نہ ٹائم نہیں پہ لگا کئی آندھا کی کریے مولوی صاحب گھر تو مرچہ نہ روٹی کھانے ہیں تو وہ جڑے مرچہ نہ کھاندے ہوندے نا کئی باری ویکھے آج پاگ نا پاگ ایک پاسا منہ چھوندا ہے آپ دی گال کرنے ہیں کسی تری قوم نو کیوں آکھی آپ پاک ہونا منہ چوندی تھوڑی تھوڑی چوس دے جاندے کی ہویا جی بات گھر جی مسا گزارا ہوندہ سوتے کو آ جاؤ نا بے میں بڑا اوکھا جی تو میں قلعہ ایک زمین دا بیچنا تو لینا بھی 35 لاکھ آندھا انج کر پہ آپ میرے کو 5,000 بیانہ لے لا تو میں لے رہی سا تیرے کو وہ جڑا مکے نہیں نہ جاندہ قلعہ لے لیندہ 35 لاکھ دا 35 لاکھ دا قلعہ لے لیندہ ہے تے مکے 2.5 لاکھ یہ دا مطلب ہے بھی قسمت نال اتھے جاندے نے پیسیاں نال میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا آخری باتاں بیان کرنا چاہنا وا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پھر دین تے قائم رہے ہن سانو اس گل دی تے سمجھ آ گئی کہ جدو لا الہ الا اللہ پڑھ لینا ہے پھر نبی پاک نے وفا کرنی ہے دھوکھا نبی پاک نے دھوکھا نہیں کرنا تے جے وفا کرو گے انعام کی ملے گا وفا کی دی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تے نبی پاک اللہ دی جنت وچ چل رہے نے میرے پیغمبر نو قدماں دی آواز آئی فرمایا جبرائیل کون ہے جڑا جنت دے اندر میرے اگے پیا چلدا ہے سونے اینی کسی دی جرت کوئی نہیں اینی کسی اندر ہمت کوئی نہیں پھر قدمہ دی آواز کیوں آ رہی ہے سونے اے جنت وچ کوئی نہیں اے تے تہاڈا او یار ہے جڑا لا الہ الا اللہ تے سب کچھ قربان کرنے والا جڑا رنگ دا بھی کالا جڑا شکل دا بھی کالا جدے موٹے موٹے ہاتھ نے تے موٹے موٹے پیر نے تے موٹے موٹے ہونٹ نے جڑا مکے والیاں دی بولی بھی نہیں سی جاندا جدا خاندان تے قبیلہ بھی ایتھے کوئی نہیں جدوں پڑھیا لا الہ الا اللہ پھر امیہ نے مارنا شروع کر دیتا ہوئے کتے ہاتھ پیر بننے اے دھوپ تے سوڑ دیتا سارا دن تڑف دیاں رہنا اے نوجوانو تسی کیڑے دکھ ویکھے نے دین دی خاطر تسی کیڑیاں پریشانیاں ویکھیاں نے دین دی خاطر چار گلاں بھی نہیں سن سکدے کوئی بندہ گل ہی کر دے وے تے او دے گل پے جاندے جے اے نبی دے صحابہ نے جنہ حوصلے بھی رکھے اسلام دا پرچم بھی بلند رکھے حضرت بلال دے گل اندر سنگل پا لینا امیہ نے تے مکے دیاں بازاراں اندر توڑنا جی میں کوئی دیوانہ بازارے چاہے اے بچے وٹے چوک چوکے مار دینے اے وے مکے دے بچیاں دیاں چولیاں وٹیاں دیاں پر دینیاں اینا بچیاں نے وٹے مارنے بلال نو آکھنا دس تیرا رب کونے نالے پتھر کھانے نالے آکھنا ربی اللہ میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے آخر انجی کر لے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آتے آگ دے انگاریاں دا بستر بن گیا آوے انج بلال نو لے کے آگئے بلال اس آگ دے بستر تے لٹا دیتا جائے گا اگر ایک رب دی توحید دا نام لوے گا اگر بھول جائے گا تے بچ جائے گا اگر لات منات عزا منن والا بنے گا اس اذیت تو بچ جائے گا حضرت بلال کتے آگ دے بستر وال تک دینے کتے رب دی ربوبیت وال تک دینے کتے مصطفیٰ دی مصطفیٰ وال تک دینے آخر فیصلہ کر دیتا حضرت بلال فرما دینے امیہ جنہ ظلم کرنے کر لو جنیاں زیادتیاں کرنیاں نہیں کر لو جنہ آزمانے آزما لو میں محمد دا ساتھ نہیں چھڑ سکتا میں اللہ دی توحید نہیں چھڑ سکتا کئیاں نے پیران تو پکڑ لے آؤ کئیاں نے بازوان تو پکڑے آؤ اے چوک کے تتی اس جناب انگاریاں دے بستر تے لٹا دیتا جدو انگارے جسم تے نال لگے نے نبی دا یار تڑفن لگ گئے تے امیہ کہندہ بھاری پتھر لے کے آؤ اے بھاری پتھر بلال دے سینے تے رکھ دیتا وے ہن کروٹ نہیں لے سکدے مگر جناب بلال کئی جا رہے نے اللہ احد اگر میری گل دی سمجھ نہ آوے ایک آگ دا انگارہ لے لینا چند سکینٹاں لی اپنے ہاتھ تے رکھ لینا جے برداشت نہ ہوئے تے سوچنا واہ بلال واہ بلال واہ بلال اللہ نے تینوں کیسا حوصلہ عطا فرمایا اللہ نے کیسیاں ہمتاں عطا فرمائیوں سارا جسم ہی آگ دی انگارے آتے ہوئے جسم چرسی جا رہی ہے بلال کہندہ اللہ احد حضرت صدیق دا گزرویا میرے نبی کول پہنچے نے اکھاں وچ آنسو جاری سونیا اج امیہ نے ظلم دی انتہائی کر دیتی ہے آقا فرماندے نے ابو بکر خیر تے ہے نو سونیا آگ دے بستر تے بلال نو لٹا دیتا ہے تے بلال تڑفی جا رہی ہے میرے نبی دیاں کہیں چانسو آگئے فرمایا ابو بکر جلدی جاؤ ابو بکر جلدی جاؤ مینوں میرا بلال آزاد کروا دے بلال دا مکے ہے کونے نہ نان کے مکے نہ داد کے مکے ابو بکر بلال ساڈا اسی بلال دے بلال ساڈا تے اسی بلال دے
جا بلال نو آزاد کروا. حضرت صدیق نے آزاد کروایا. جناب بلال نو نال لیا تے دار ارکم دے سامنے آ گئے. دستک دیتی ہے. آقا فرماندے نے من دکل باب سونیا بلال آئے. میرے نبی پاک جلدی نال باہر آئے نے. اے ویکھیا کئی اگ دے انگارے جسم دے اندر ہی پہ وسط نے تے کئی پج کے زمین تے گر چکے نے تے میرے نبی نے سینے نہ لایا. بلال دیاں ہچکیاں بج گئیاں. آقا فرماندے نے بلال صبر کر آج اوکھے دن نے اللہ سوکھے دن بھی لے آئے گا. آج پریشانیاں نے اللہ خوشیاں بھی نصیب کرے گا. پھر نبی نے انج وفاواں کیتیاں. میرے نبی نے وضو کرنا بلال پانی لیا. میرے نبی نے سواری تے بیٹھنا بلال سواری لیا. میرے نبی نے کسی نو بلانا بلال جا ابو بکر نو بلا بلال جا عمر نو بلا. جدو بیت اللہ فتح کیتا فرمایا یا بلال جی سونیا میں حاضر جد جان حاضر. فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جاؤ نالے اذان کہندے نالے روئی جا رہے نے. اوے بلال کدے انہاں بازاراں وچ مارا کھاندا سے اج بیت اللہ دی چھت دا بانگا بن گیا وے. جدو بندہ رب دا بن جاندا ہے تے رب اودوں بے قدرہ نہیں ہون دیندا. اج کئی دا کوئی آندا چٹا برانڈ کوئی آندا کالا برانڈ. میں نا توحید برانڈ ہے. توحید اوے توحید والی تے ٹور بھی رب نو ایڈی پسند ہے. ٹردا زمین تے تے قدماں دی آواز ہون اللہ جنت دا ساز بنا دیندا. حضرت بلال بولو رضی اللہ. حبش آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے تے چڑھ کے اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے غور پیا چل دا ہے او زمین او پر جنتوں دے وچ شور پیا چل دا ہے او زمین او پر جنتوں دے وچ شور پیا. اللہ نال جی اگلے شیر سارے میں بنائے. اللہ نال جی پیار پائیں انگاریاں تے امیہ لٹائیں گل دے اندر سنگل پائیں گل دے اندر سنگل پائیں. لوگ پتھر مارن لگ پے لوگ پتھر مارن لگ پے احد اغدیو بول پیا چل دا گئے او زمین او پر جنتوں دے وچ شور پیا. اذان پہلی سنان والا ماشاءاللہ پورے ہزار دا نوٹ. کیا بات. اللہ انہوں مکے لے جائے اللہ مدینے لے جائے یا اللہ جنہ آمین آکھی انہوں لے جائے جنہ کنجوسا نہیں آکھی اللہ انہوں بھی لے جائے. اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا. اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا. حکم کانے جد بھی کیتا حکم کانے جد بھی کیتا اے سون کے بلال دوڑ پیا چل دا گئے او زمین او پر جنتوں دے وچ شور پیا. بلال سوہنے دا چوکیدارے بلال سوہنے دا چوکیدارے چوکیدارے باوقارے کافران لئی ننگی تلوارے کافران لئی ننگی تلوارے امیہ دے ٹکڑے کر وقائے امیہ دے ٹکڑے کر وقائے جنگ بدر وچ جوڑ پیا چل
یہ تے نبی دا یار بلال ہے تے گل حضرت علی دی نہ مکائیے کہہ دیو رضی اللہ ہو کہہ دیو رضی اللہ ہو ہاں جی علی حیدر کرار علی علی میرے نبی دا یار علی علی وفادار علی علی حبدار علی علی میرے نبی تو جان قربان کرنے والا علی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا جتھے باقی صحابہ کرام نے اللہ دے دین واسطے بڑیاں قربانیاں ادا کیتیاں نے بڑیاں تکلیفاں دا سامنا کیتا ہوئے ایتھے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرام نے جنہ سب کچھ میرے مصطفیٰ واسطے حاضر کر دیتا ہوئے سب کچھ میرے نبی تو قربان کرنے لئی تیار نے پتہ ہے جناب علی کون نے میں تے انج کر کے کہاں گا نوجوانوں اے ساری تقریر تے گرا لان لگا وا ساری تقریر دا لبے لبا بیان کر لگا وا علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ پتہ ہے علی کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے کول بچیاں دے وچوں جڑا سب تو پہلا کلمہ پڑھنے والا اونوں جناب علی آکھدے نے جڑا میرے نبی دے گھر وچ پرورش پائے اونوں جناب علی آکھدے نے جڑا نبی پاک دے بستر تے لیٹے اونوں جناب علی آکھدے نے جڑا میرے نبی دی چادر لے کے لیٹے انہوں جناب علی آکھدے نے جڑا مکے والیاں دیاں امانتاں واپس لوٹائے انہوں جناب علی آکھدے نے جڑا مقام قبا تے میرے نبی نال جا کے مل جائے انہوں جناب علی آکھدے نے جڑا مسجد نبوی تعمیر کروائے انہوں جناب علی آکھدے نے جڑا مسجد نبوی دا لینٹر کھجوراں دیاں چھڑیاں نال پوائے انہوں جناب علی آکھدے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو سارے مہاجر تے انصار نو آپس اندر پائی پائی بنا دے جڑا باقی رہ جائے تے جنہوں میرے نبی فرمان دنیا تے بھی میرا ویر قیامت والے دن بھی میرا ویر انہوں جناب علی آکھدے نے مار کے خیبر دے اندر جدے بارے میرے نبی فرمان کل میں پرچم انہوں دیاں گا جدے تے اللہ راضی انہوں جناب علی آکھدے نے کل میں پرچم انہوں دیاں گا جدے تے میں محمد راضی انہوں جناب علی آکھدے نے کل میں پرچم انہوں دیاں گا جیڑا اللہ تے راضی انہوں جناب علی آکھدے نے کل میں پرچم انہوں دیاں گا جڑا رسول اللہ تیرا دی انہوں جناب علی آکھدے نے جدے بارے اندر میرے نبی غزوہ تبوک دے موقع تے فرمال میں تو انہوں ایج مدینے چھڑ کے جا رہے ہیں جی میں حضرت موسیٰ اپنی قوم اندر حضرت ہارون نہب بنا کے گئے سن انہوں جناب علی آکھدے نے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا داماد بن جائے انہوں جناب علی آکھدے نے جدی دلہن سیدہ فاطمہ کہلائے انہوں جناب علی آکھدے نے جڑا حسن دا بابا کہلائے انہوں جناب علی آکھدے نے جڑا حسین دا دل بر کہلوائے انہوں جناب علی آکھدے نے جڑا سیدہ زینب دا بابا کہلوائے انہوں جناب علی آکھدے نے جڑا مار کے بدر دے اندر کفار دیاں جناب گردنہ اڑائے انہوں جناب علی آکھدے نے جڑا مار کے احد دے اندر میرے نبی دے زخمات مرہم لگائے انہوں جناب علی آکھدے نے جڑا بیت اللہ دے وچوں بت گرائے انہوں جناب علی آکھدے نے جڑے شرک کرنے والے درخت اکھاڑ دے وے انہوں جناب علی آکھدے نے جڑا پکیاں قبراں گرا کے اونٹ دی کوہان دی طرح کچیاں قبراں بنائے انہوں جناب علی آکھدے نے میرے محبوب پیغمبر علیہ السلام دا یار جڑا مرحب دا سردن تو جدا کرے انہوں جناب علی آکھدے نے جڑا ہزار بندیاں دا مقابلہ کرنے والا کافر جڑا انہوں بھی قتل کر دے وے انہوں جناب علی آکھدے نے جدو میرے نبی بیمار ہو جان جڑا میرے مصطفیٰ دی تیمارداری کرے انہوں جناب علی آکھدے نے میرے نبی نو تیز بخار ہوئے جڑا 7 کمیاں دا پانی لے کے آئے انہوں جناب علی آکھدے نے میرے نبی نے حجرہ عائشہ صدیقہ وال جانا ہوئے جدے کندھے تے ہاتھ رکھ کے جان انہوں جناب علی آکھدے نے میرے نبی نے صدیق دی امامت دے اندر میرے پیغمبر نے مسجد نبوی اندر جانا ہوئے جدے نال چل کے جان انہوں جناب علی آکھدے نے میرے پیغمبر جدو دنیا تو رخصت ہو جان امام کائنات جدو وفات پا جان جڑا میرے نبی نو غسل دلائے انہوں جناب علی آکھدے نے جڑا لحد نکالے انہوں جناب علی آکھدے نے جڑا میرے نبی نو لحد اندر اتارے انہوں جناب علی آکھدے نے میرے پیغمبر دے بعد ابو بکر صدیق دے ہاتھ تے جڑا بیعت کرے انہوں جناب علی آکھدے نے حضرت عمر دا جڑا مشیر خاص ہوئے انہوں جناب علی آکھدے نے حضرت عثمان دے دور اندر جڑا چیف جسٹس بن جائے انہوں جناب
جناب علی آخدے نے عثمان دے بعد جڑا امیر المومنین کہلوائے انہوں جناب علی آخدے نے رضی اللہ ہو بولو بولو رضی اللہ ہو حیدر قرار سونا آقا دا یار سونا یہ بھی میرا اپنا لکھیا کلام ہے اچھیا کو سبحان اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نعرے لائے مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نعرے لائے منصوب کافران دے منصوب کافران دے کردہ بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا دلہن ہوئے جے فاطمہ دلہا علی سجیدہ دلہن گوے جے فاطمہ دلہا علی سجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگو گجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگو گجیدہ حسنین داغ بابا حسنین داغ بابا جنتی نواب سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا آخری جملہ جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا اے ساڈا کیدا ساڈا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا صدیق عمر غنی دا جیڑا پیار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا یاسین اسلامک سینٹر یہ یوٹیوب تے لکھو گے تمام علماء اکرام دی ریکارڈنگ میاں محبوب عالم صاحب میاں ایف ایس سی ہاں یہ جی یوٹیوب تے انہاں دا چینل ہے نالے ویکھو تے نالے تواڈا نذیر اسلامک لو جی نذیر صاحب بھی آ گئے مبشر ہوں نذیر صاحب بھی آ گئے نا یوٹیوب چینل یہ تواڈا بھی چینل ہے ماشاءاللہ حکیم صاحب ہاں جی احمد سٹوڈیو تواڈا ہی ہے احمد سٹوڈیو جی اچھا اے فرمائش بھی پوری کر لی جاندے جاندے اگے تو زندگی پہلی بار بلایا پتہ نہیں پھر اپنا جوڑ بننا ہے صحابہ کرام یعنی اہل بیت دی شان میں اہل بیت دا نوکر میں نوکر کا صحابہ دا مل
کے کہہ لی جڑے جڑے نوکر نے نا وہی بولن باقی انہی تکلیف نہ کرن میں اہل بیت دا نوکر میں اہل کیمرہ مار یار میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا ساڈے دل وچ محبت گئے محمد دے گرانے دی کرام ساری عمرانہ کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سیں صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سیں تے اہل بیت بھی گھر ویل دم اونا دا بھر دے سیں انہوں وچکار رہندہ سی انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاراں دا انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاراں دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خان صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا اللہ جتنے مسلمان بیمار نے کرام در ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفاء کاملہ عاجلہ نصیب یا اللہ پریشان حالات دیاں پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضہ نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما یا اللہ جتنے دوست احباب آئے نے اللہ قدم قدم تے نیکیاں عطا فرما قدم قدم تے گناہ معاف فرما قدم قدم تے درجات بلند فرما یا اللہ بھائی رہ عبدالباسط صاحب انہاں دیاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ بھائی عبدالباسط دے والد محترم دے درجات بلند فرما جنت اندر اعلیٰ مقام نصیب فرما صغیرہ کبیرہ ظاہر باطن گناہ معاف فرما قبر اندر جنت دا بسترہ نصیب فرما جنت دا لباس نصیب فرما یا اللہ انہاں دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرما جتنے بے اولاد نے اللہ سب دے گھر اندر نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جو اولاد دے نعمت نو ترس رہنے تڑپ رہنے اللہ اپنا فضل فرما اللہ اپنا کرم فرما یا اللہ ساری انو بیت اللہ دی حاضری نصیب فرما مدینہ منورہ دی حاضری نصیب فرما نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑیاں ہو کے رج رج کے سونے نبی تے درود پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ ملک پاکستان کو امن دا گہوارہ بنا سرحداں تے کھڑے فوجی جوانہ دیاں حفاظتاں فرما یا اللہ یہود و نصارہ دیاں سازشاں تو محفوظ فرما جتنے نوجوان میرے ملک تو قربان ہو گئے اللہ سب نو اپنی جنت دے مہمان بنا یا اللہ فتنہ ہندوستان تو محفوظ فرما یا اللہ فتنہ ہندوستان تو محفوظ فرما یا اللہ ہندوستان دے جاسوساں تو محفوظ فرما ہندوستان دیاں سازشاں تو محفوظ فرما اسرائیل دیاں سازشاں تو محفوظ فرما فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ جو اس جنگ اندر شہید ہو کے اللہ اپنی جنت دے مہمان بنا یا اللہ جو زخمی نے جلدی صحت یاب فرما دے یا الہ العالمین یہود و نصارہ نو تباہ و برباد فرما اللہ سونے جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتر ہے اللہ تو جاننا ہے بن منگے عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ اجمعین